باغ ادھر کھوالی بس رکھ رہیا موڑ توں پورا پرا بنا وا ذرا نا۔ دیکھ لو، سارا باغ صحیح نہیں پیا کوئی۔ صحیح کتھے پیا؟ ویکھ تے سہی، وچ اتے اک پھل نہیں لگا ہویا۔ جی پیسے جیب وچ کوئی نہ، مڑ تاں وجہ تھوڑے جیہے ویچنے پے گئے نا۔ سارے ویچ ویچ کے کھادی جانا۔ تے ہن کی کریے، بھکھ مر جائیے؟ دس، توں چا دس۔ بھکھ توں مر جاوے تے میں تینوں پیسے نہیں تے شامی دے کے جاندا پیا خرچہ پانی۔ 30 روپے دے کے جانا، مترے ہوئے، چاہ پک جاندی انہاں دی۔ 30 روپے تھوڑے تیرے واسطے؟ جی پراہنے آ جاندے نے مڑ۔ تے 30 روپے ایہدے وچ 5 روپے دی پتی آ گئی، 10 روپے دا دودھ آ گیا۔ ہاں۔ تے وچ مڑ پیسے بچدے پئے سارے۔ کوئی نہیں بچدے۔ مہنگا ہے۔ مہنگا کوئی نہیں ہے۔ ایویں مہنگا بنائے بیٹھے تسی۔ میری گل سنو۔ ہاں۔ توں جدوں لبھا ہی کوئی نہیں سادہ، لبھا ڈبے والا، او ڈبے والا 20 توں گھٹ اگلے کوئی نہیں دیندے نا۔ مہنگا ہو گیا۔ 10 روپے دے دیندے نہیں نا۔ اچھا چلو، ہن تیرے 50 روپے دے کے گیا کرے ساں۔ 50 روپے دے کے جاسیں، ہاں۔ تاں امرود کھلوتے ہوسن، یا تاں میں کوئی نہیں کھلوون دے۔ میرے کول بھائی گاہک آندے، مہنگے نے نوٹ وکھیندے، میں ہلکا ہو جانا۔ ہلکا ہو وینا۔ جیویں کتا ہڈی نوں ویکھ کے ہلکا ہوندا ہے۔ ایہ تاں مڑ یاب اے بڑا۔ بڑا وڈا یاب اے۔ او بھرا، ہاں۔ بھکھ ہے بڑی لگی ہوئی ہے۔ توں دعا کر، اج کوئی راہ چ مرید جھل جاوے، کوئی سیویاں شیویاں ہی ہو جاوے۔ بڑی گزارا ہو جاوے، بھکھ میں بڑی لگی ہوئی۔ میں تاں بہوں بھکھ لگی۔ چلو، کرے تے میرا آپ دی کاشا نہیں کھادے۔ نہیں، کاشا نہیں کھادے۔ او ٹھہر۔ مردا پیا یار۔ او بڑے کھا لینے۔ پیراں دے نال بھکھ آ۔ اپنا مرشد آیا کھلوتا۔ آرام تے۔ آ تاں مرشد ساڈے تھائیں دیدار ہو گیا، عید ہو گئی اج۔ اوئے آ بھائی، او کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ او ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ بس تو کوئی خدمت شدمت کری آ، تے ساڈی عید ہو گئی، ساڈا مرشد ساڈا راہ چ۔ او بڑا آپ سی گیا ہے۔ بڑا ہی میرا خلیفہ۔ تہاڈے واسطے سپیشل گاہ اسی گڈھ کے رکھے پئے سی، تسی بہو۔ اچھا۔ ہاں۔ ہور سنا، گھر بار ٹھیک ٹھاک ہے؟ ہاں، ٹھیک ٹھاک۔ اچھا۔ میرا بھکھ توں اندر باہر آندا پیا۔ اوئے، او پوچھن تے تاں انجے آپ۔ کاشا کی کھاسو پیسو پیر جی؟ او کاشا جناب، کوئی کاشا ایسی بنا لیا، کاہلی کاہلی جیہڑی بن جاوے، جلدی بڑی ہے سانوں۔ کاہلی کاہلی تے سیویں صرف بن سکدی ہیں، ہور تاں کاشا نہیں بن سکدی۔ اوویں لایا کیویں جلدی جلدی بنوا کے لایا۔ میں تے لگدا جھولی لا دے گا نہیں۔ او پیر جی، اکھیاں چ ہنجوں کیوں آندی پئی ہن؟ سیویں یار، پچھاں نکا شاہ بیمار آہی۔ اچھا۔ اوہدی یاد آئی ہے تے اکھیں چ ہنجوں آ گئی۔ تہانوں کی ہویا؟ تہاڈی اکھیں چ کیوں ہنجوں آندی پئی ہن؟ او مینوں لگدا ہے نکا شاہ بیمار ہے، کتے فوت تاں نہیں ہو گیا؟